اللهم ربنا اغفر لنا ذنوبنا واغفر لنا انك على كل شيء قدير. يا الهي صلاه وسلام لحريا ابن محبوب دي بارگاہ دے دخول فرما بارگاہ مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دی خیرات نصیب فرما ساڈے سب دے جتنے گناہ معاف فرما الہی صلی اپنا خوف نصیب فرما اپنے محبوب دی سچی سچی محبت نصیب فرما الہ العالمین ساری جماعت نو خیر عطا فرما سب دیاں ظاہری باطنی مشکلات نو آسان فرما عالم اسلام نو خیر عطا فرما پوری دنیا تے اسلام نو بہت بالا نصیب فرما کفر دا مقابلہ فرما میلاد نو منان والی کامیابی عطا فرما اللہ.